جڑا میرا متی میرے تے درود پاک پڑھے ہوے بھاویں جتھے بھی. پنجابی دا ترجمہ ہے حیث و کان جتھے بھی ہوئے جتھے بھی ہوئے. تو سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ فرماتے ہیں کلنا و بعد وفاتک. اور سرکار فرماتے ہیں وہ جتھے بھی ہوئے. اور پھر سرکار فرماتے ہیں جے میں فوت ہو جاواں دنیا تو پردہ کر جاواں وصال فرما جاواں اس تو بعد بھی جڑا میرے تے درود پاک پڑھے جڑا بعد بھی میرے درود پاک پڑھے اے اہل سنت عقیدہ ہے کہ نبی زندہ ہوندے نے نبی مردہ نہیں ہوندے مار کے مٹی نہیں ہوندے. کیوں؟ اس واسطے سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم فرماتے ہیں قال وبعد وفاتی ان اللہ حرم علی علی الارض ان تاکل اجساد الانبیاء. سرکار فرماتے ہیں اس واسطے وہ مردہ نہیں ہوتے کہ رب کائنات نے مٹی دے اتے حرام کر دیتے نبیاں دے جسم نو کھانا. نبیاں دے جسم نو کھانا مٹی دے حرام کر چھڑیا ہے. یہ اہل سنت عقیدہ ہے. یہ الحمدللہ ساڈا عقیدہ ہے سنیاں دا کہ نبی اپنی قبر دے وچ زندہ نے. ایک تفسیر میں بیان کیتا گیا کہ سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دنیا تو وصال تے فرماندے نے بظاہر لیکن وہ ایک زندگی نو چھڈ کے دوسری زندگی وچ جاندے نے. ایک جگہ نو چھڈ کے دوسری جگہ تے جاندے نے. میرے دوستو پتہ چلیا کہ نبی علیہ الصلوۃ والسلام دے اوتے درود پاک سے محبت نہ پڑھیے نا تو نبی علیہ السلام اپنے گنبد خضراء کے اندر ساڈا درود السلام خود سماعت فرماندے خود سماعت فرماندے جڑے کہتے ہیں جی فرشتے پہنچاندے نے وہ تے ساڈا ایمان ہے لیکن ساڈا ایک ہی دیس تے نہیں ایمان ساڈا ساریاں حدیثاں تے ایمان ساڈا ساریاں حدیثاں تے ایمان ہے کہ فرشتے بھی پہنچان تاں بھی ٹھیک ہے تے نبی سنتے بھی آپ نے اپنے کناں نال سنتے نے. اللہ پاک طاقت دیتی طاقت نال سنتے نے. یہ تے نبی دے تے امتی پڑھے انسان پڑھے درود پاک وہ دا اے مقام ہے نا.